میری روح پئی رب رب کر دیے دل کردا اے اللہ اللہ جدو دل وچ خوف خدا ہووے جدو دل وچ خوف خدا ہووے جدو رب دی یاد غذا ہووے پانی تے تر دم صلاح میری روح پئی رب رب کر دیے دل کردا اے اللہ اللہ مینوں رنگ توحید دا چڑھیا اے میں تے پلہ رب دا پھڑیا اے مینوں رنگ توحید دا چڑھیا اے میں تے پلہ رب دا پھڑیا اے ہر کم ہو گیا سولا ہو میری روح پئی رب رب کر دیے دل کردا اے اللہ اللہ جدو من نوں میں تو مکائے جی جدو میں نوں من تو مکائے جی جدو اندر چاہتی پائے جی پھر بندہ نہیں رہندا کلا ہو میری روح پئی رب رب کر دیے دل کردا اے اللہ اللہ میری روح پئی رب رب کر دیے دل کردا اے اللہ اللہ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے وے جڑا تمام کائنات دا خالق و مالک رازق داتا ہے نبی ولی سارے اس دے درد محتاج نے مگر وہ کسی دے درد محتاج نہیں درود و سلام تاجدار مدینہ امام الانبیاء امام المرسلین امام المجاہدین آمینہ دے در یتیم شیمہ دے ویر صدیق دے غار یار حسن و حسین دے نانا جان میرے اور تاڑے دلان دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دے اللہ پاک درود و سلام دی بارش نازل فرمائے دعائے مغفرت آل رسول اہل بیت اصحابہ کرام تابعین اعظام اولیاء کرام ائمہ دین محدثین بزرگان دین رحمہ اللہ اجمعین اللہ پاک اونا دیاں قبراں تے لکھاں کروڑاں رحمتاں نازل فرمائے حضرات غرامی قدر جس طرح کے آپ احباب نو پتہ ہے آیت الکرسی دے ایک ایک جملے تے اللہ دی توفیق دے نال جمعہ پڑھایا جا رہا وے اور اللہ پاک حاجت روا اور مشکل کشا نے اللہ پاک ہی عبادت دے لائق نے اور آیت الکرسی دے اندر جڑے اللہ پاک نے دلائل بیان فرمائے نے اونا دا تذکرہ کیتا جا رہا ہے حضرات آیت الکرسی دے اج انشاءاللہ الرحمن 7واں جمعۃ المبارک ہے اللہ پاک دی ہی عبادت کرنی چاہیے دسیا سی عبادت کیوں اللہ دی کرنی چاہیے کیونکہ وہ ہمیشہ تو زندہ اور قائم رہن والا وے اس نو کبھی نیند نہیں آندی نیند تے دور دی بات ہے اور اللہ پاک نو اونگ بھی نہیں آندی
آسمانہ اور زمینہ دا حقیقی مالک اللہ پاک ہے، اور اس دے ہاں سفارش وہی کرے گا جس نو اللہ پاک اجازت عطا فرمان گے، اور وہ بات کہے گا جڑی بات اللہ پاک نو پسند ہوئے گی۔ اور آج دے جمعے دے اندر یہ دسیا جائے گا عالم الغیب اللہ پاک دی ذات ہے، کیونکہ آیت الکرسی دا جڑا جملہ ہے دس رہا وے یعلم ما بین ایدیہم وما خلفہم، جو اونا دے سامنے وے جو پیچھے وے اللہ پاک جان دے نے، مطلب کی ہے جو ہون تک ہو گیا وے اللہ پاک اس نو بھی جان دے نے، اور جو قیامت تک ہونا وے اللہ پاک اس نو بھی جان دے نے۔ اللہ پاک انساناں دے حال، اللہ پاک درندیاں تے چرندیاں دے پرندیاں دے حال رب العالمین جان دے نے۔ آئیے لوگو ایک اور مقام تے اللہ پاک فرما رہے نے یعلم ما بین ایدیہم وما خلفہم ولا یشفعون الا لمن ارتضی، اللہ پاک جانتے نے جو کچھ ہو گیا وے اور جو کچھ ہوئے گا، اور اللہ پاک دے ہاں وہی بندہ سفارش کرے گا جس نو اللہ پاک پسند فرمان گے۔ ایک اور مقام تے اللہ پاک دا قرآن اعلان کر رہا وے یعلم ما بین ایدیہم وما خلفہم وإلی اللہ ترجع الامور، اللہ پاک جان دے نے جو ہو گیا وے جو کچھ ہوئے گا، جو سامنے میں اللہ پاک اس نو جان دے نے، جو پیچھے ہون والا وے اللہ پاک اس نو جان دے نے۔ اور آیت الکرسی دا یہ جملہ بھی یہ دس رہا وے اللہ پاک دے علم دے اندر زمین آسمان دے اندر جو کچھ اللہ پاک دے علم دے اندر۔ آئیے لوگو اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا وَعِندَهُ مَفَاتِحُ الْغَيْبِ لَا يَعْلَمُهَا إِلَّا هُوَ وَيَعْلَمُ مَا فِي الْبَرِّ وَالْبَحْرِ۔ آئیے لوگو قرآن کہہ رہا وے غیب دیاں چابیاں اللہ پاک دے کول، اللہ پاک جان دے نے جو خشکی دے وے اللہ پاک اس نو جان دے نے، اور جو سمندراں دے اندر اللہ پاک اس نو جان دے نے، زمین دے اُتے جو کچھ بھی ہے اللہ پاک جان دے نے، پوری کائنات نو اللہ پاک جان دے نے۔ وَيَعْلَمُ مَا فِي الْبَرِّ وَالْبَحْرِ، جو کچھ دریاواں دے اندر دریاواں دیاں تہواں دے اندر اللہ پاک جان دے نے، اور دریاں دے اندر جتنے جانور نے اللہ پاک انہاں نو جان دے نے، جڑیاں مچھلیاں نے مگرمچھ نے سپ نے اللہ پاک انہاں نو جان دے نے، اور دریاں دیاں تہواں دے اندر سمندراں دیاں تہواں دے اندر جڑے ہیرے موتی جواہرات اللہ پاک انہاں نو جان دے نے۔ وَيَعْلَمُ مَا فِي الْبَرِّ وَالْبَحْرِ، اللہ پاک جان دے نے جو خشکی دے وے جو سمندراں دے اندر اللہ پاک بخوبی جان دے نے۔ آئیے لوگو اس اللہ دی عبادت کرنی چاہیے جڑا رب دنیا تے جو کچھ اس دے علم دے اندر
اور اس رب دی عبادت کرنی چاہیے جڑا دریاواں دیاں تہواں دے اندر مچھلیاں نوں بھی جامدا ہے، ہیرے جواہرات نوں بھی جامدا ہے۔ آئیے لوگو، اللہ پاک نے ایک اور مقام تے اعلان فرمایا وَمَا تَسْقُطُ مِنْ وَرَقَةٍ إِلَّا يَعْلَمُهَا۔ اللہ پاک فرما رہے نے کائنات دے اندر جڑے درختاں دے پتے نے، درخت تو جڑا پتا گردا وے میں اس پتے نوں بھی جاننا ہاں جڑا درخت تو گردا ہے۔ آئیے لوگو، اور رب العالمین کائنات دے اندر کتنے درخت نے، بندہ درختاں دی تعداد شمار کرنا چاہے شمار نہیں کر سکتا۔ اللہ پاک فرما رہے نے درختاں دے جڑے پتے نے، جڑا پتا زمین تے گردا وے میں اس پتے نوں بھی جاننا آیا، میں اس پتے نوں بھی جاننا آیا۔ آئیے لوگو، جدو ہوا آندی ہے کتنے پتے درختاں دے نالوں زمین تے گردے نے، یا جدو پت جڑ دا موسم ہوندا وے کتنے پتے نے جڑے زمین تے گردے نے۔ اللہ فرماندے نے وَمَا تَسْقُطُ مِنْ وَرَقَةٍ إِلَّا يَعْلَمُهَا۔ کوئی درخت ایسا نہیں جس درخت تو پتے گرن اللہ دے علم دے اندر نہ ہوئے۔ اور لوگوں دس میں رہا ہوا جڑا رب العالمین درختیاں دے جڑے پتے نے، جنہیں پتے زمین تے گردے نے، جنہوں اونا دا علم عبادت او دی کرنے جائے دیئے، اور مشکل کشا حاجت روا انہوں مننا چاہیے دائے۔ آئیے حالے بھی اگر سمجھ نہیں آئی، اللہ پاک نے ایک اور مقام تے اعلان فرمایا وَلَا حَبَّةٍ فِي ظُلُمَاتِ الْأَرْضِ۔ اللہ پاک فرما رہے نے زمین دے اندر جیڑا دانا وے، زمین دے ہنیریاں دے اندر جیڑا دانا وے میں اس کی کیفیت نوں بھی جاننا یا جڑے بائی بننے والے زمین تے دانے کھلیر دینے، زمین تے دانے اگان دینے کھلیر دینے۔ اللہ پاک فرمان دینے او جڑے دانے نے میں اونا دی تعداد نوں بھی جاننا یا جڑا دانا زمین دے ہنیریاں دے اندر زمین دیاں تیمہ دے اندر ہوندا وے۔ اللہ پاک فرمان دینے میں اس دانے دی کیفیت نوں بھی جاننا یا مینو اس بات بھی علم ہے کہ کیڑا جڑا دانا میں او فصل دے اندر پیالی دے اندر لہلہائے گا، اور کیڑا دانا میں جڑا زمین دے اندر ہی سڑ جائے گا۔ اللہ پاک نو اونا دانیاں دا بھی علم ہے جڑے دانے زمین دیاں تیواں دے اندر، زمین دے ہندیریاں دے اندر نے۔ آئیے لوگو، جس رب نو زمین دے اندر جڑے دانے نے اونا دا بھی علم عبادت اس رب العالمین دی کرنی چاہیے۔ اللہ پاک فرما رہے نے وَلَا حَبَّةٍ فِي ظُلُمَاتِ الْأَرْضِ۔ زمین دیاں تیواں دے اندر، زمین دے ہندیریاں دے اندر جڑا دانا میں اس نوں بھی میں جاننا یا۔ آئیے لوگو، عالم الغیب اللہ پاک اور رب العالمین زمین دیاں تیواں دے اندر جڑے دانے نے اللہ پاک نو نام دانیاں دا بھی علم ہے، اللہ پاک نو نہ دی تعداد دا بھی علم ہے۔ اللہ پاک نو اے بھی پتا ہے کیڑا دانا پہلی دے اندر لہلہائے گا، اللہ پاک نو اے بھی پتا ہے کیڑا دانا زمین دے اندر ہی سڑ جائے گا۔ اور آیت الکرسی اے دس رہی ہے یعلم ما بین ایدیہم وما خلفہم۔
جو ہو چکے آوے اللہ اس نو بھی جاندے نے، اور جو ہوئے گا اللہ پاک اس نو بھی جاندے نے۔ آئیے لوگو ایک اور مقام تے اللہ پاک دا قرآن اعلان کر رہا وے، ثم تردون الی عالم الغیب والشہادت فینبئکم بما کنتم تعملون۔ وہ تسی سارے اس دی طرف لٹائے جاؤ گے جڑا ظاہر نو بھی جاندا وے، جڑا باطن نو بھی جاندا وے۔ اس دی طرح لٹائے جاؤ گے جڑا ظاہر نو بھی جاندا وے اور جڑا باطن نو بھی جاندا ہے، اور قیامت والے دن وہ تانوں خبر دے گا جو تسی کر دے بیجے۔ آئیے لوگو اللہ عالم الغیب والشہادہ، اللہ پاک عالم الغیب، اللہ پاک عالم الغیب، ہر چیز رب العالمین علم۔ آئیے لوگو کئی ایسے معاملات جنہ دا اللہ پاک تو علاوہ کسی نو علم کوئی نہیں، اللہ پاک تو علاوہ کسی نے بھی کوئی علم نہیں۔ آئیے لوگو اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا، ان اللہ عنده علم الساعہ، بے شک قیامت کی تو آئے گی اللہ پاک تو علاوہ کوئی نہیں جاندا، کوئی فرشتہ نہیں جاندا، کوئی جن نہیں جاندا، کوئی انسان نہیں جاندے، کوئی ولی نہیں جاندا اور کوئی نبی نہیں جاندا، کوئی بزرگ نہیں جاندا، کوئی پیر نہیں جاندا، کوئی فقیر نہیں جاندا، کوئی حاجی نہیں جاندا، کوئی نمازی نہیں جاندا، کوئی مجاہد نہیں جاندا، کوئی غازی نہیں جاندا، کوئی شہید نہیں جاندا، کوئی زندہ نہیں جاندا، کوئی فوت شدہ نہیں جاندا، کوئی عالم نہیں جاندا، کوئی جاہل نہیں جاندا، کوئی فقہ نہیں جاندا، کوئی مجتہد نہیں جاندا، کوئی امام نہیں جاندا، کوئی مفتی نہیں جاندا، کوئی علامہ نہیں جاندا، کوئی خطیب نہیں جاندا، کوئی ادیب نہیں جاندا، کوئی طبیب نہیں جاندا، کوئی محدث نہیں جاندا، کوئی مفسر نہیں جاندا، کوئی مصنف نہیں جاندا، کوئی مؤلف نہیں جاندا، کوئی صغیر نہیں جاندا، کوئی کبیر نہیں جاندا۔ اور قیامت کی تو آئے گی اللہ تو علاوہ کوئی نہیں جاندا۔ ان اللہ عنده علم الساعہ، اللہ تو علاوہ کوئی نہیں جاندا۔ قیامت کی تو آئے گی، قیامت کی تو آئے گی، قیامت دا علم اللہ پاک تو علاوہ کوئی نہیں جاندا۔ قیامت کی تو آئے گی اللہ پاک تو علاوہ کوئی نہیں جانتا کہ تو قیامت آئے گی۔ اور نبی پاک علیہ السلام نے حتمی نہیں دسیا کہ قیامت کی تو آئے گی، لیکن چند نشانیاں دسیاں نے۔ جدو قیامت آئے گی ستارے بے نور ہو جان گے، ستارے بکھر جان گے، چند بے نور ہو جائے گا، جڑے پہاڑ نے ریزہ ریزہ ہو جان گے۔ اور جڑی قیامت ہے، قیامت جمعے والے دن آئے گی۔ نبی پاک علیہ السلام نے نشانیاں دسیاں نے، لیکن اے نہیں دسیا کہ کس صدی دے اندر قیامت آئے گی اور کس سال قیامت آئے گی اور کس جمعے قیامت آئے گی۔ انہاں ساریاں چیزاں دا علم اللہ پاک دے کول کہ کدو قیامت آئے گی۔ آئیے لوگو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ اور دیگر صحابہ کرام علیہ اجمعین رضی اللہ تعالی عنہم، انہاں دے کولو اے حدیث اور راوی نے
اس حدیث نو حدیث جبریل علیہ الصلوۃ والسلام کیا جاندا ہے۔ حضرت جبریل علیہ الصلوۃ والسلام نبی پاک علیہ الصلوۃ والسلام دی خدمت اقدس دے اندر حاضر ہوندے نے تے سفید کلر دا سوٹ پہنیا ہویا وے، جڑے وال نے بڑے کالے سیاہ نے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول آ کے بیٹھ جاندے نے اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کولوں سوال کردے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام انہاں سوالاں دے جواب دیندے نے۔ جبریل علیہ الصلوۃ والسلام بیٹھے نے انسانی شکل دے اندر، صحابہ بیان کردے نے انہاں دے سفر دے تاثرات کوئی نہیں، گرد و غبار کوئی نہیں، تے آ کے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول بیٹھ جاندے نے، آقا دے کولوں سوال کردے نے۔ حضرت جبریل علیہ الصلوۃ والسلام بڑی دھیمی دھیمی آواز دے نال موت بانا طریقے دے نال آقا دے کولوں سوال کردے نے، اور انہاں سوالاں دے اندر میرے موضوع دے تحت بھی بات ہے، لیکن میں چاہنا یا انہاں باتاں دے اندر بھی انہاں باتاں دی طرح بھی اشارہ کر دیتا جائے۔ حضرت جبریل علیہ الصلوۃ والسلام پہلا سوال کرتے نے مل ایمان، آقا فرمائیے ایمان کس نو کہ آ جاندا وے؟ آقا فرماندے نے ایمان اللہ تعالیٰ تے ایمان لے آنا، اس دیاں کتاباں تے ایمان لے آنا، اور اس دے رسولاں تے ایمان لے آنا، اور قیامت دے دن تے ایمان لے کے آنا، اور اپنی تقدیر تے یقین رکھنا، اس نو ایمان کہندے نے۔ جبریل علیہ الصلوۃ والسلام پھر عرض کردے نے مل اسلام، اسلام کنوں کہندے نے؟ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اسلام اس چیز نوں کہندے نے اللہ پاک دی عبادت کیتی جائے، اللہ پاک دے نال کسے نوں شریک نہ ٹھہرایا جائے، اور رمضان المبارک دے روزے فرض نماز زکات ادا کیتی جائے، اس نوں اسلام کہندے نے۔ جبریل علیہ الصلوۃ والسلام پھر عرض کردے نے مل احسان، احسان یعنی اخلاص کنوں کہندے نے؟ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اخلاص اس بات دا نام ہے جدو تسی اللہ دی عبادت کرو، نماز پڑھو تے تانوں اے یقین ہوئے کہ تسی اللہ پاک نو دیکھتے پے جے، اگر اس طرح بھی نہیں تے تانوں یقین ہوئے کہ اللہ پاک تانوں دیکھدا پیا وے، اس نو اخلاص کہندے نے۔ حضرت جبریل علیہ الصلوۃ والسلام پھر سوال کردے نے دسو تے سینا متساتو قیامت کی دعا آئے گی؟ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے مل مسعول عنہا بأعلم من السائل، آقا فرماندے نے او جتنا تینوں پتہ ہے او نہیں مینوں پتہ وے، مطلب کی ہے مینوں بھی پتہ کوئی نہیں قیامت کدو آئے گی، تینوں بھی پتہ کوئی نہیں قیامت کدو آئے گی۔ حضرت جبریل علیہ الصلوۃ والسلام عرض کردے نے سونیا چلو قیامت دیاں نشانیاں دے بارے دس دو، فما امارتها قیامت دیاں نشانیاں دے بارے دس دو۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے قیامت دیاں نشانیاں دے اندروں نشانی ہے جڑی لونڈی ہے اپنے مالک نو جنے گی، اور جڑے ننگے پاؤں اور برہنہ بدن پھرن والے نے اے رئیس ہون گے۔ آقا فرماندے نے جڑے بکریاں دے چرواہے نے، بکریاں دے چرواہے نے اپنیاں بلگاں تے اے فخر کرن گے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے اے باتاں کیاں نے، اے باتاں کرن تو بعد نبی پاک علیہ الصلوۃ والسلام سورہ لقمان دی آخری آیت پڑھتے نے ان اللہ عندہ علم الساعہ، اللہ
اللہ تو علاوہ کوئی نہیں جاندا کدوں قیامت آئے گی، اور کوئی نبی نہیں جاندا، کوئی فقیر نہیں جاندا، کوئی طبیب نہیں جاندا، کوئی ادیب نہیں جاندا، کوئی مقرر نہیں جاندا، کوئی خطیب نہیں جاندا، صرف علم ہے تے اللہ پاک نو علم ہے، جس دے بارے آیت الکرسی کہہ رہی ہے یعلم ما بین ایدیہم وما خلفہم۔ اللہ پاک نو علم ہے جو کچھ ہو گیا وے اس دا بھی علم اللہ پاک نو میں، اور جو کچھ ہوئے گا اس دا علم بھی اللہ پاک نو میں۔ اور جڑے مشرکین مکہ نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کولوں طرح طرح دے سوال کر دے، انہاں سوالات دے اندروں ایک یہ بھی سوال ہے، وہ سوال کر دے سن اللہ دے رسول جی دسو قیامت کدوں آئے گی؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام خاموش نے، اللہ پاک فرماندے نے یسألونک عن الساعۃ ایان مرساہا قل انما علمها عند ربی۔ یہ لوگ سوال کرتے ہیں قیامت کدوں آئے گی؟ آپ فرما دیجئے اللہ پاک عالم الغیب ہے، اللہ پاک نو علم ہے کدوں قیامت آئے گی۔ آئیے لوگوں قیامت دا بھی علم اللہ پاک دے کول ہے، کسی اور نو علم کوئی نہیں قیامت کدوں آئے گی۔ اور دوسری بات نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ، ماں دے پیڑ دے اندر کیے۔ پہلی بات ان اللہ عنده علم الساعہ وینزل الغیث، بارش کدوں برسے گی اللہ پاک تو علاوہ کسی نو بھی کوئی علم نہیں کدوں بارش برسے گی۔ آئیے لوگوں ذہن دے اندر خیال آوے گا کہ محکمہ موسمیات والے کہندے نے فلانے دن بارش ہوئے گی اور فلانے علاقے دے اندر بارش ہوئے گی، حالانکہ انہاں دے کول مشینریاں نے، انہاں کول اعلیٰ آلات نے، انہاں دے ذریعے دسدے نے فلانے علاقے دے اندر بارش ہوئے گی اور تیز ہواواں ہون گیاں۔ اکثر انہاں دیاں باتاں غلط بھی ہو جاندیاں نے، لیکن رب العالمین دی ذات ایسی ذات ہے جدے کول کوئی مشینریاں تو بغیر ہی اللہ پاک نو علم ہے، اللہ پاک نو اعلیٰ آلات تو بغیر ہی علم ہے بارش کدوں برسے گی، کیڑے علاقے دے اندر بارش برسے گی۔ وَيُنَزِّلُ الْغَيْثَ، کوئی نہیں جاندا کہ بارش کدوں برسے گی، اس دا علم اللہ پاک نو ہے۔ کدی پتہ ہے نا بڑی دھوپ لگی ہوندی ہے، گرمی دی شدت ہوندی ہے، برا حال ہوندا وے، اچانک بدل آندے نے، بارش برسنی شروع ہو جاندی ہے، اے اللہ پاک نو علم ہوندا ہے کدوں بارش برسے گی۔ اور کئی مرتبہ بدل آندے نے، اسی کہنے ہیں بس بارش برسن والی ہے، لیکن اسی اپنے تجربے دے مطابق کہنے ہیں بارش آن والی ہے۔ ہوا دا جھونکا آندا ہے، یہ جڑے بادل نے انہاں نو کھچ کے کسی ہور علاقے دے اندر یہ ہوا لے جاندی ہے۔ معلوم ہے ہویا اللہ نو علم ہے کہ کدوں بارش برسے گی، اللہ تو علاوہ کسی نو کوئی علم نہیں کدوں بارش برسے گی۔ آئیے لوگو پھر اے جڑے محکمہ موسمیات والے نے اے علاقے دا دسدے نے، علاقیاں دے اندر مشینری دے ذریعے اے دسدے نے او جڑا رب العالمین ہے، اس رب العالمین جڑے بارش دے قطرات نے انہاں قطریاں دا بھی علم ہے، اللہ پاک نو اے بھی علم ہے اے بارش کس کس جگہ تے برسے گی اور کس کس جگہ تے پانی کھلوئے گا اور کنہ واسطے اے بارش فائدہ مند ہوئے گی، کنہ واسطے نقصان دہ ہوئے گی، اے اللہ پاک نو علم ہے۔ اللہ پاک تو علاوہ کوئی علم دے سکتا کس کس جگہ تے پانی کھلوئے گا، بارش دے قطرات کنے نے۔ او یارو اے جڑے محکمہ موسمیات والے نے اے پنجاب دے اندر دس دے نے، او
جڑا رب العالمین ہے اس نو ساری کائنات دا علم ہے کس کس جگہ تے بارش برسے گی اور جڑے بارش نے بارش دے قطرات کنے نے اللہ تو علاوہ کوئی نہیں جاندا بارش اللہ تو علاوہ کوئی نہیں جاندا اللہ پاک تو علاوہ اور رب العالمین ساری کائنات دا اس نو علم ہے اور بارش کس کس جگہ تے برسے گی آئیے لوگوں پہلی بات قیامت کی دو آئے گی اللہ پاک نو علم ہے دوسری بات بارش کی دو برسے گی اللہ پاک نو علم ہے اور مدینہ منورہ دے اندر کئی مرتبہ صحابہ کرام علیہ اجمعین آقا دے کول آندے بارش واسطے دعا کرو اگر نبی پاک نو علم ہوندا تے دعا کرن تو بغیر ہی آقا فرما دیندے فلانے دن بارش ہو جائے گی لیکن دعا کرن دا مطلب اے وے عالم الغیب اللہ دی ذات ہے عالم الغیب اللہ پاک دی ذات اور تیسری بات ماں دے پیٹ دے اندر کیے اللہ تو علاوہ کوئی نہیں جاندا اور جدید دور آ گیا وے کچھ مدت تو بعد کچھ دیر تو بعد کچھ مہینیاں تو بعد مشینری دے ذریعے دس دیندے نے بیٹی ہوئے گی یا بیٹا ہوئے گا اور اتنا جدید دور آ گیا وے کوئی بندہ اے نہیں دس سکدا اے جڑا ماں دے پیٹ دے اندر اے نیک ہوئے گا یا بد ہوئے گا اور اے شریر ہوئے گا یا شریف ہوئے گا مسلمان ہوئے گا یا کافر ہوئے گا فرما بردار ہوئے گا یا نافرمان ہوئے گا موحد ہوئے گا یا بدعتی ہوئے گا ملازم ہوئے گا یا مالک ہوئے گا تاجر ہوئے گا یا مزدور ہوئے گا صحت مند ہوئے گا یا بیمار ہوئے گا کوئی نہیں دس سکتا اتنا جدید اور آگے آوے اس دا علم بھی اللہ پاک دے کولے وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ ماں دے پیڑ دے اندر بچہ ہوئے اللہ تو علاوہ کوئی نہیں جاندا ایک گورا ہوئے گا یا کالا ہوئے گا ایک ہونگے یا دو ہونگے اے اللہ پاک نو علم ہے آج دنیا تے تو آیا وے جس رب نو پتا سی تیرا او جس رب نے تیری ماں دے پیڑ دے اندر تیرا خیال رکھیا ہے تیری دیکھ بھال کیتی ہے اور دنیا تے آن تو بعد اس رب تو علاوہ تو غیران دی عبادت کرنا ہے اس رب دے نال تو بے وفایاں کرنا ہے اور جس رب نے تیری ماں دے پیڑ دے اندر تیرا خیال رکھیا وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ رب جاندا ہے ماں دے پیڑ دے اندر کیے جدوں سے تو اپنی ماں دے پیٹ اندر او جدوں سے تو اپنی ماں دے پیٹ اندر او تو کون سی تین روزی پہنچان والا آج ہویا ہے جوان تے آکھنا ہے میں آپ بڑا بہادر کمان والا ناکرمان رحمان تی رہ ڈردا وقت آنا جائے مانگ کھان والا اور رب دتائی تے تو کی بن بیٹا اور رب تخت لا کے تخت پان والا
عرض کر رہا سا اللہ پاک نو علم ہے وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ ماں دے پیٹ دے اندر کیے اللہ پاک نو علم ہے آئیے لوگو عالم الغیب اللہ پاک دی ذات ہے اور آیت الکرسی دا اے جملہ سانو اے دس رہا وے یعلم ما بین ایدیہم وما خلفہم عالم الغیب سمجھنا وے اللہ پاک نو عالم الغیب سمجھنا وے آئیے لوگو داسے ریاں صاحب بار قیامت کی دعائے گی اللہ تو علاوہ کوئی جاندا اللہ تو علاوہ کوئی جاندا جڑے جانتے ہیں چپ کیتے رہو قیامت کی دعا آئے گی اللہ تو علاوہ کوئی جاندا اور بارش کی دعا برسے گی اللہ تو علاوہ کوئی نہیں جاندا اور ماں دے پیٹ دے اندر کیے اللہ پاک تو علاوہ کوئی نہیں جاندا اتنے بس انسانہ دی بات نہیں ہو رہی اتنے حیوانہ دی بات بھی ہو رہی ہے درندیاں چرندیاں دی بات بھی ہو رہی ہے اللہ پاک تو علاوہ کوئی نہیں جاندا آئیے لوگو چوتھی بات وَمَا تَدْرِي نَفْسٌ مَاذَا تَكْسِبُ غَدًا کوئی بندہ نہیں جانتا کل او دے نال کی ہوئے گا کسے نو علم نہیں اس بات دا علم بھی اللہ پاک نو ہے کل کی ہوئے گا اللہ تو علاوہ کوئی نہیں جاندا وَمَا تَدْرِي نَفْسٌ مَاذَا تَكْسِبُ غَدًا اللہ تو علاوہ کوئی نہیں جاندا کل کی ہوئے گا اے جڑا غدم دا لفظ میری سمجھ دے مطابق اللہ پاک نے سانو سمجھان واسطے دسیا وے اسی تے اے بھی نہیں جاندے ساڈے نال اگلے پل کی ہوئے گا اس دا علم بھی اللہ پاک نو وے اسی اے نہیں جاندے سانو اثر دی نماز پڑھنی بھی نصیب ہونی ہے کہ نہیں ہونی کل دا دل چڑھنا بھی نصیب ہونا ہے کہ نہیں ہونا وَمَا تَدْرِي نَفْسٌ مَاذَا تَكْسِبُ غَدًا کوئی شخص نہیں جاندا کوئی شخص نہیں جاندا کل او دے نال کی ہوئے گا کوئی شخص نہیں جانتا اے کون جاندا وے اللہ پاک جاندے نے آئیے لوگو کل تے سمجھان واسطے گیا وے سانو تے ایک سکنٹ دا بھی پتہ کوئی نہیں ایک منٹ دا بھی پتہ کوئی نہیں پتہ ہے نا جدو بیٹا سکولے جاندا ہے ماں یونیفارم پہنام دیئے بچے نو تیار کر دیئے بستہ پہنام دیئے بستہ پہنا کے بچے نو سکول دی طرف بھیج دیئے ماں دے ذہن دے اندر ایک خیال چل دائے میرا بچہ پڑھ کے کتے افسر لگے گا میریاں خوشیاں دا مرکز بن جائے گا محور بن جائے گا ماں دے دل دے اندر خیالات نے میرا بچہ پڑھ کے کتے افسر لگ جائے گا بڑھاپے دے اندر میرا سہارا بن جائے گا اے بیٹا سکولے جا رہا وے کرو باہر نکلے آوے تیز رفتار بائک آئیے موٹر سائیکل آئیے او دے نال بچے دے نال ٹکرائیے بچہ زمین تے گر جاندا ہے اللہ نو پیارا ہو جاندا ہے اے جڑی ماں نے اے خیالات سوچے سن اے بچہ پڑھ کے افسر لگ جائے گا ڈاکٹر بن جائے گا انجینئر بن جائے گا پائلٹ بن جائے گا اور میریاں امیداں دا سہارا بن جائے گا دیکھو کرو گے آوے سکول واسطے کل بھی نہیں آیا آج دے اندر ہی ایکسیڈنٹ ہو گیا وے ماں دے ارماناں تے پانی پھر جاندا ہے ماں دکھی ہو جاندی ہے ماں غم دے اندر نڈھال ہو جاندی ہے اور لوگوں اینا باتاں دا علم بھی اللہ پاک دے کولے کیڑا کی بنے گا اے اللہ پاک نو علم ہے اسی سوچتے سکنے لیکن علم اللہ پاک دے کولی ہے علم
علم اللہ پاک دے کولے وما تدری نفس ماذا تکسب غدا کسے نو علم کوئی نہیں کل کی ہوئے گا آئیے لوگو قیام القام دے اندر اے جڑے جہاز نے اے تباہ ہو گئے نے اونا دے اندر کئی مسافر سن سفر کر دے پیسل کرو سفر تے گئے نے کسے ملک دے اندر گئے نے اس ملک دے اندر پہنچنا بھی نصیب نہیں ہویا اے مرضیاں کدیاں نے اللہ پاک دیاں مرضیاں نے علم بھی اللہ پاک نوے اگر امنا نو علم ہوندا اسی فضاواں دے اندر اسی فوت ہو جانا سی جہاز کریش ہو جانا سی ساڈی موت واقعہ ہو جانی سی اسی واپس کار نہیں سی آنا اپنے بچیاں نو مل کے جان دے اپنے خاندان والیاں نو مل کے جان دے یا انہاں جہاز سے سفر ہی نہیں سی کرنا انہاں نو علم نہیں سی کہ جہاز کریش ہو جانا وے ساڈیاں ساریاں دیاں موتاں ہو جانیاں نے انہاں چیزاں دا علم اللہ پاک نو وے دسنا میں چاہ رہے آیا جڑا عالم الغیب عبادت بھی او دی کرنی چاہی دیئے جیڑا عالم الغیب عبادت بھی او دی کرنی چاہی دیئے اور تسی اخبارات دیکھ دے ہوو گے کہ شادی ہوئی ہے شادی حال تو دلہا اپنی دلہا نو لے کے گھر دے اندر آ رہا وے رستے دے اندر ایکسیڈنٹ ہو جاندہ ہے اے جڑا دلہا وے دلہن سمیت اللہ پاک نو پیارا ہو جاندہ ہے اینا نو پتہ کوئی نہیں اے جیڑیاں ساڑیاں خوشیاں نے غمیاں دے اندر بدل جانیاں نے اے علم کی دے کولے اللہ پاک دے کول علم ہے اور ایک شادی حال دی ویڈیو منظر عام تے آئیے بندے دا نکاحوں لگاوے او جڑا دلہا وے اللہ پاک نو پیارا ہو جاندہ ہے انہوں کی پتہ سی میں سج دج کے شادی حال دے اندر جانا وے میرا نکاح ہونا بھی نصیب نہیں ہونا یہ ساریاں باتاں دا علم اللہ پاک دے کولے وما تدری نفس ماذا تکسب غدا کوئی نہیں جاندا کل او دے نال کی ہوئے گا آئیے لوگو ساڑھے اندروں بھی کوئی اے نہیں جاندا آج جمعہ پڑھنے واسطے آیا اگلا جمعہ ساڑھی زندگی دے اندر آنا بھی ہے کہ نہیں آنا اس بات دا علم بھی اللہ پاک دے کولے اور عصر دی نماز ساڑھے نصیب دے اندر ہونی بھی ہے کہ نہیں ہونی اللہ پاک دے کول علم ہے اور دنیا دے اندر تسی دیکھ دے ہوو گے بندہ بڑا ٹہل کے پھر داوے بندہ اپنے یار آپ دوستاں دے نال پھر داوے اور اپنے اپنوں بندے مخری مخلوق سمجھ داوے چار پیسے آ جان بینک بیلنس آ جائے کاروبار آ جائے گھڑیاں آ جان بندہ اپنے اوقاتوں بار ہو جاندہ ہے انہوں پتہ کوئی نہیں انہیں کدو موت شکنجے دے اندر آ جانا وے اور جنہ یارہ دوست جڑے یار دوست ارد گرے دے پھر دے پہنے اینا یارہ دوستہ نہیں اے دے تے مٹی پا کے آنا وے تے میں کیا کرنا ماں بندے تو اپنی اوقات نو پہچان لے قبران دی اوس کالی رات نو پہچان لے او جنہ نال تورنا سے تو ایک تن کے قبرانو لے چلنی تیرے جانجی بن کے اٹھ ذرا لاڑیا برات نو پہچان لے قبران دی اوس کالی رات نو پہچان لے اولا کے ادار تیرا تیرے بیلی چلے نی مٹی دیاں بکام تیرے منہ تے مار چلے نی اے وے اوقات تیری اوقات نو پہچان لے قبرام دی اوس کالی رات نو پہچان لے
تے تیرے باجوں کسے تینوں یاد نہیں کرنا، او تیرے باجوں کسے تینوں یاد نہیں کرنا، دوست تیری آئی کسے نہیں مرنا، کفن جی چٹی جی سگات نو پہچان لے، قبراں دی اوس کالی رات نو پہچان لے، اولاد تیری نے پانیاں نے بھنڈیاں، مال تیرے دیاں پینیاں نے ونڈیاں، موت جی بار حق سگات نو پہچان لے، قبراں دی اوس کالی رات نو پہچان لے۔ عرض کردہ پیاسا اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا، وَمَا تَدْرِي نَفْسٌ مَاذَا تَكْسِبُ غَدًا، کوئی بندہ اے نہیں جاندا کہ کل او دے نال کی ہوئے گا، تے کہ اللہ پاک فرماندے نے وَمَا تَدْرِي نَفْسٌ بِأَيِّ أَرْضٍ تَمُوتُ، کوئی بندہ اے نہیں جاندا کہ نو موت کس جگہ تے آئے گی، کوئی اے نہیں جاندا مینوں موت پردیس دے اندر آئے گی، کوئی بندہ اے نہیں جاندا مینوں موت سفر دے اندر آئے گی، کوئی اے نہیں جاندا ایمبولینس دے اندر آئے گی، کوئی اے نہیں جاندا ہسپتال دے اندر آئے گی، کوئی اے نہیں جاندا اپنے وطن دے اندر آئے گی، کوئی اے نہیں جاندا رات نو آئے گی، کوئی اے نہیں جاندا صبح آئے گی، کوئی اے نہیں جاندا دوپہر نو آئے گی، کوئی اے نہیں جاندا ہارٹ اٹیک دے نال مینوں موت آئے گی، کوئی اے نہیں جاندا خلوت دے اندر آئے گی، کوئی اے نہیں جاندا جلوت دے اندر آئے گی، وَمَا تَدْرِي نَفْسٌ بِأَيِّ أَرْضٍ تَمُوتُ، کائنات دے اندر کوئی بندہ نہیں جاندا کہ انہوں موت کدوں آئے گی۔ آئیے لوگو اس دا علم بھی اللہ پاک نو میں کنوں کدوں موت آئے گی، اور کس جگہ تے آئے گی، کس بستی چے آئے گی، کس شہر دے اندر آئے گی، اور جس نو اے علم ہے کہ تینوں موت کدوں آئے گی، عبادت بھی اس اللہ دی کرنی چاہیے۔ اور آیت الکرسی دا اے جڑا جملہ وے سانو اے ہوئی پیغام دے رہا وے، یا علم ما بین ایدیہم وما خلفہم، رب جاندا وے جو پہلے ہو گیا وے جو قیامت تک ہوئے گا۔ اللہ پاک نو اینا چیزاں دا علم ہے، جس نو علم ہے سجدہ بھی انہوں کرنا چاہیے وے، جڑا عالم الغیب مدد بھی او دے کولو منگنی چاہیے۔ اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول ایک بندہ آندا وے، آکے سوال کردا وے، اللہ دے رسول جی دسو تے صحیح نا قیامت کدوں آئے گی، ساڈے شہراں دے اندر کہہ سالیے بارش کدوں آئے گی، سوال کردا ہے میری بیوی حاملہ وے دسو او کی جنے گی، اے بندہ سوال کردا پیا وے جو کچھ ہون تک ہویا وے میرے نال، جڑی میں زندگی گزاری ہے اس دا تے مینوں علم ہے، اس تو بعد کی ہوئے گا۔ اے بندہ پتہ کی کہندا وے، کہندا مینوں اپنی پیدائش دا تے پتہ وے، اس شہر دے اندر ہوئی ہے، مینوں اے دسو میری موت کس جگہ تے آئے گی۔ اللہ دے رسول خاموش نے، حالے بات مکمل ہون دی دیر ہے، آسمان تو اللہ پاک
قرآن نازل کر دیندے نے ان اللہ عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض تموت ان اللہ علیم خبیر۔ آئیے لوگو اللہ پاک نو علم ہے قیامت کدو آئے گی، اللہ پاک نو علم ہے بارش کدو برسے گی، اور اللہ پاک نو علم ہے مام دے پیڑ دے اندر کی ہے، اللہ پاک نو علم ہے کل کی ہوئے گا، اللہ پاک نو علم ہے فلانے دی کتے موت آئے گی۔ اور ایک اور مقام تے اللہ پاک انساناں نو دس رہے نے کوئی بھی انسان عالم الغیب، کوئی بھی انسان عالم الغیب نہیں۔ اللہ پاک اپنے محبوب نو اعلان کر رہے ہیں قُلْ لَا يَعْلَمُ مَنْ فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ الْغَيْبِ إِلَّا اللَّهُ وَمَا يَشْعُرُونَ أَيَّانَ يُبْعَثُونَ۔ اللہ پاک فرماندے نے اے میرے سونیا انہاں نو اعلان فرما دیجئے زمین آسمان دا غیب اللہ پاک نو علم ہے، اللہ پاک جاندے نے۔ جنہاں نو تسی غیب دان کہندے جے انہاں نو تے اپنا پتہ کوئی نہیں قبراں چوں کدو اٹھائے جان گے۔ اللہ پاک فرما رہے جنہاں تسی سمجھ دے جے اے غیب جاندے نے انہوں تے اپنا پتہ کوئی نہیں، ایک کدو قبراں دے اندروں اٹھائے جان گے۔ آئیے لوگو حضرت ابراہیم علیہ السلام دے کول فرشتے آئے نے انسانی شکل دے اندر، تے حضرت ابراہیم علیہ السلام نو انہاں سلام کیا وے۔ اللہ پاک نے قرآن دے اندر نقشہ کیا وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَى قالوا سلاما قال سلام فما لبث أن جاء بعجل حنيذ۔ حضرت ابراہیم علیہ السلام دے کول فرشتے آئے نے، تھوڑی دیر گزریے اے پنیا ہویا گوشت لے کے آ جاندے نے۔ حضرات عرض کر رہے ہیں حضرت ابراہیم پنیا ہویا گوشت لے کے آ جاندے نے، فرشتے کھاندے، فرشتے کھا نہیں رہے۔ حضرت ابراہیم علیہ السلام ڈر جاندے نے۔ فرشتے کہندے نے ڈرن دی ضرورت کوئی نہیں، اسی حضرت لوط علیہ السلام دی قوم تے عذاب لے کے آئے ہیں اور تانوں بیٹے دی خوشخبری دین واسطے آئے ہیں۔ اور دسو جے حضرت ابراہیم علیہ السلام غیب جاندے ہوندے تے انہاں ڈرن دی ضرورت کوئی نہیں سی، غیب جاندے ہوندے گوشت پون کے لے آکے سامنے پیش کرن دی ضرورت کوئی نہیں سی، اور غیب جاندے ہوندے انہوں نے پتہ ہوندا اے جڑے فرشتے نے حضرت لوط علیہ السلام دی قوم تے عذاب لے کے آئے نے۔ اور لوگوں نبی بھی غیب نہیں جاندے، اگر کوئی غیب جاندا وے تے او اللہ پاک دی ذات ہے، کوئی غیب جاندا ہے تو اللہ پاک دی ذات ہے۔ اللہ پاک نے اپنے محبوب نے اعلان فرمایا قُلْ لَا أَقُولُ لَكُمْ عِنْدِي خَزَائِنُ اللَّهِ وَلَا أَعْلَمُ الْغَيْبَ وَلَا أَقُولُ لَكُمْ إِنِّي مَلَكٌ۔ اللہ پاک فرماندے نے اے میرے سونیا انہاں نو اعلان فرما دیجئے
میرے کول خزانے کوئی نہیں، میرے کول غیب دے خزانے کوئی نہیں، سارے خزانے اللہ پاک دے کول نے۔ میں کوئی فرشتہ بھی نہیں، میں فرشتہ بھی کوئی نہیں۔ انی ملک ولا اقول لکم انی ملک، اللہ پاک فرماندے نے سونیا انہاں نوں دس دیجئے میں فرشتہ بھی کوئی نہیں۔ میں ہن عرض کرنا چاہنا یا اللہ دے رسول جی ساڈے جڑے مسلمان بھرا نے او کہندے نے تسی عالم الغیب جے، آقا فرماندے نے میں عالم الغیب نہیں۔ مسلمان کہندے نے تسی عالم الغیب جے، آقا فرماندے نے اللہ فرما رہے نے میرا محبوب عالم الغیب نہیں، آقا فرما رہے نے میں عالم الغیب نہیں۔ اے ساڈے مسلمان پرا آقا نو عالم الغیب کہندے نے، اللہ دے رسول فرماندے نے میں فرشتہ بھی کوئی نہیں، میں نوری بھی کوئی نہیں۔ ساڈے پرا کہندے نے اللہ دے رسول نوری نے۔ ہن میں یہ سوال کرنا چاہنا آ او دسو تے صحیح نا اسی اپنے انہاں پراواں دی منیے یا رب دے قرآن دی منیے؟ سانو کی مننا چاہیے وے؟ سانو رب دے قرآن دی بات مننی چاہیے۔ آئیے لوگو اگے اللہ دے رسول فرما رہے نے ان اتبع الا ما یوحى الی، میں جو اس بات دی پیروی کرنا یا جڑی میری طرف وحی کیتی جاندی ہے۔ قل هل يستوي الأعمى والبصير افلا تتفکرون، اللہ پاک فرماندے نے نبینا تے بینا دوویں برابر نہیں ہو سکتے۔ تسی کیوں غور و فکر نہیں جے کر دے؟ ایک اور مقام تے اللہ پاک دا قرآن اعلان کر رہا وے قل لا املک لنفسی نفعا ولا ضرا الا ما شاء اللہ ولو كنت اعلم الغیب لاستکثرت من الخیر وما مسنی السوء ان انا الا نذیر وبشیر لقوم یؤمنون۔ قرآن تانوں پڑھ کے سنایا جاندا وے، اے جڑا وقت ہے بڑا قیمتی وقت ہے۔ اس ٹائم دے اندر اگر میں تانوں صحیح بات نہ دسا، میں تانوں قرآن و حدیث دی بات نہ دسا، میں تہاڈا بھی مجرم ہاں، میں اللہ پاک دا بھی مجرم ہاں۔ آئیے لوگو تانوں قرآن سنایا جاندا وے، اللہ پاک دا قرآن اعلان کر رہا وے اے میرے محبوب اعلان فرما دیجئے۔ آقا فرماندے نے میں تے اپنے آپ نو بھی کوئی فائدہ نہیں دے سکتا، اگر میں غیب جاندا ہوندا تے میں بہت ساریاں بھلائیاں حاصل کردا۔ آقا فرماندے نے مینوں کدی بھی کوئی تکلیف نہ آندی، مینوں کدی بھی کوئی تکلیف مینوں کدی بھی کوئی تکلیف نہ آندی۔ آئیے لوگو جڑی آیت الکرسی ہے اے جملہ سانو یہ ہوئی دس رہا وے یعلم ما بین ایدیہم وما خلفہم۔ آئیے لوگو اللہ پاک جاندا وے جو پہلے ہو گیا وے جو قیامت تک ہوئے گا، انہاں ساریاں باتاں دا علم اللہ پاک دے کول۔ اور ایک اور مقام اللہ پاک فرما رہے ہیں الم اقل لکم انی اعلم غیب السماوات والارض واعلم ما تبدون وما کنتم تکتمون۔ زمین آسمان دا غیب اللہ پاک دے کولے، اللہ پاک تو علاوہ کوئی غیب نہیں جاندا۔ اور جس نو زمین آسمان سارے دا علم جدے کولے، عبادت بھی اس اللہ دی کرنی چاہیے، عبادت بھی اس اللہ دی کرنی چاہیے۔ اور جڑیاں آیات تاڈے سامنے پڑھیاں گیاں نے انہاں کافی آیات دے اندر اللہ پاک نے
زمین آسمان دا تذکرہ فرمایا وے او لوگو جس نے زمین بنائی آسمان بنائے آسمان تھمبا تو بغیر کھڑے کیتے نے عبادت او دی کرنی چاہیے تے تسی آپ ہی سوچ لو اللہ نے عقل سمجھ دیتی ہے آپ ہی سوچ لو آپ ہی جائزہ لے لو زمین کنے بنائی ہے آسمان تھمبا تو بغیر کنے کھلارے نے اسی عبادت بھی کی کرنی ہے تاڑے تے پا دینا آیا فیصلہ پہ کرنا وے جنہیں زمین بنائی ہے آج تو بعد ارادہ کر لو اور اپنا عقیدہ مضبوط کر لو جس نے زمین بنائی آسمان بنائے جان جان دیا تے چلے جائے عبادت کرانگے تے اس رب العالمین دی کرانگے تے میں کیوں نہ کہاں کہ میں سات آسمان کھلارے نے کہ میں جگمگ کر دے تارے نے اے اللہ پاک دیاں نشانیاں نے واشانہ رب رحمان دیاں واشانہ رب رحمان دیاں او کیویں سات آسمان کھلارے نے کیویں جگمگ کر دے تارے نے او کیویں چن سو رج دے لشکارے نے اے نشانیاں رب سبحان دیاں واشانہ رب رحمان دیاں واشانہ رب رحمان دیاں تے جنوں چاوے پیغمبر چندائے او تے مالک لوگو کل دائے او جنوں چاوے پیغمبر چندائے او تے مالک لوگو کل دائے انہوں جدو پکارو سن دائے انہوں قدرتاں سنان دیاں واشانہ رب رحمان دیاں واشانہ رب رحمان دیاں تے تو رب نو وازاں ماری جا تو رب نو وازاں ماری جا تو رو رو عرض گزاری جا او تو رب نو وازاں ماری جا تو رو رو عرض گزاری جا او جتے مرضی بیٹھ پکاری جا او نہیں لوڑا کدھر جان دیاں واشانہ رب رحمان دیاں واشانہ رب رحمان دیاں او سندا کل فریاداں جے او دیندا آپ اولاداں جے ساڑی پکار ساڑی التجا اور ساڑی آواز او سندا کل فریاداں جے او دیندا آپ اولاداں جے او پوریاں کردہ مراداں جے او سندا کل جہان دیاں واشانہ رب رحمان دیاں واشانہ رب رحمان دیاں او پتراں وچ رزق پہنچائی جاوے اسی تے اس الہ دی عبادت کردے جے اسی تے اس رب دی طرف بلاندے جے او پتراں وچ رزق پہنچائی جاوے آسمان تو می پائی جاوے او پتراں وچ رزق پہنچائی جاوے آسمان تو می پائی جاوے کتے چشمے ویکھ چلائی
پڑھائی جاوے اے رحمت رب سبحان دیاں اللہ دی رحمت دے نال آیت الکرسی دے اج 7واں جمعہ انشاءاللہ الرحمن آیت الکرسی دے حوالے دے نال ہی جمعے پڑھائے جان گے اے پورے جمعے دا لبے لباب اے وے عبادت اس دی کرنی چاہیے جڑا عالم الغیب ہوئے اور ہر چیز دا علم کنوں میں اللہ پاک نوں میں سانو عبادت بھی اس رب دی کرنی چاہیے اللہ دے کولو دعا ہے اللہ پاک سانو قرآن و حدیث سمجھ کے اے دے تے عمل کرنی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین